السلام علیکم دوستو، میں محمد آرے تو سارے یوٹیوب چینل حارث خان ولاگ کے نال فیس بک پیج دے پہ انشاءاللہ امید رکھتا سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں اساں اکثر دے پہ ہونے کہ جس ٹائم اساں نماز پڑھن وینے نا تقریباً ہر مسجد دے وچ چھوٹے چھوٹے بال آئے ودے ہونے، چھوٹے بال شرارتیں کریں بھجدے بھی ہونے نمازیاں دے گواندے وینے۔ تاں اکثر خاص کر سارے علاقے دیاں مسیتاں دیہات دے وچ اوتھاں دا کافی زیادہ یہ رولا چلا رہندا ہے۔ تاں ہیک بے دے آکھن دے باوجود وڈے آپاتے چ لڑائی شروع کر دینن۔ تاں ہیک بے دیاں مثال دے طور تے لڑائی دے بس ان قریب آویں لڑائی بالکل ہی تیار تھی ویندی شروع تھی والی ہوندی ہے۔ تاں میں انہاں کو یہ پیغام دیونا چاہنا یا سارے دیہات دے بالین یا شہر دے میں انہاں کو ایو کچھ آکھنا چاہنا کہ برائے مہربانی کر کے تساں بالاں کو نہ ہٹکا کرو، کیونکہ کل کو اسے بھی چھوٹے چھوٹے بال آسے، اساں چھوٹے چھوٹے بال سے نماز تلا دے ہلے اٹھتے ہیں مسلمانوں دے بال ہیں الحمدللہ۔ تو نماز پڑھن دی عادت ہون بھی ہے، اللہ دا لاکھ لاکھ شکر ہے، اللہ تعالیٰ دی نماز پڑھتے ہیں عبادت کرنے ہیں۔ تاں تساں مسلمانوں دے بال ہی وے تساں جس ٹائم چھوٹے بال آنے وے تساں خوشی محسوس کیتی کرو مسجد دے اندر، خوشی اس قسم دی محسوس کیتی کرو کہ تساں اے سمجھا کرو دل دے وچ کہ اساں نماز پڑھدے ودے ہیں ساری عمریں ڈھل گئی ہے، بس ہن سارے 4 سال ان جوانی دین زندگی دین گزر ویسے جس ٹائم تساں بالاں کو دے دے نا تہاڈا دل جوان تھی ونے ایک دفعہ، کیوں کہ ایویں سمجھو کہ تہاڈا دین جڑا ہے مضبوط ہے انشاءاللہ مسلمانوں دے بالین خوشی محسوس کیتی کرو، اے نہ کہ چھوٹے چھوٹے بالاں کو تساں جھڑکیندے وے، جس ٹائم انہاں دے دل دے وچ خیال آندا ہے ساکو گھر والے کٹ کے نماز تے بھجے نے اساں تے نماز پڑھنا نے اساں اے رویہ تھی جس ٹائم تساں انہاں دا سخت رویہ رکھسو نا مسجد دے اندر انہاں دا بالکل ہی دل بھج ویسے اور نماز پڑھن نہ سن۔ اس دور دے وچ موبائل دی دنیا ہے، انٹرنیٹ دی دنیا ہے، ٹی وی ڈرامہ دی دنیا ہے، ہر قسم دی دنیا ہے تھا۔ اس دور دے وچ قسم خدا دی چاہ کہنا جیڑا بال مسجد دے ویندے نا ایویں سمجھو کہ وہ بال خوش قسمت ہے، خوش نصیب ہے اس دور دے اندر نماز پڑھن ویندے تھا۔ لہٰذا میں تمام مسلمانوں کو یہ پیغام دینا، چھوٹا منہ بڑی بات جیویں آدھن کہ میں اتنا عام علم نہ رکھدا لیکن وقت بھی میرے دل دے وچ یہ خیال ہے کہ میں آکھے تمام نال شیئر کر گینا، ہو سکتا ہے اگر کہیں بھرا کو ساری اچھی ویڈیو لگے یا کہیں بھرا دے ذہنی گال آ ونجے تو تساں مسلمان بھرا جتنے ہی وے نا تساں مہربانی کیتی کرو بالاں چھوٹا کو مسجد ہی نہ روکا کرو، کیونکہ حضرت امام حسن حسین آرام بڑیاں قربانیاں دیتیاں بڑا سارا دین بچایا ہے۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے انہاں دے کافراں بڑے ظلم کیتے ہیں، انہاں برداشت کیتا ہے اپنی دین دی خاطر، کیونکہ اللہ تعالیٰ آپ صلی اللہ علیہ وسلم کو آکھا کہ تو آگ تا میں انہاں دے اوتے عرش دے اوتوں پتھراں دی بارش کر دیواں، تو آپ صلی اللہ علیہ وسلم آکھا نہیں عرش تے وہ بارش نہ کر انہاں دے پتھراں دی، کیونکہ میں رحمت للعالمین بن کے آئے جہان دے اوتے، کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم ہی انہاں کو تکلیف کافراں کو نہیں دیتی۔ تساں مسلمان ہو کے مسلمانیت مسلماناں دے بال مسلمان سلیچنا مسجد دے وچ کھڑ ونجنا اور اپنے بچوں کو ہٹکنا کہ تساں مسجد دی نہ آو، تساں شور کریندے وے، تساں نمازیاں دی نماز خراب کریندے وے، تساں یہ گالیاں تھوکو چنگیاں نہیں لگدیاں، تساں فخر محسوس کیتا کرو کہ سارے مسلماناں دے